बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम वालेकुम कतुन को महल्ला क्रिकेट टूर्नामेंट पर नूर के दोनों फाइनल मुकाबला आजाद यासिन खेलो और देवदत्त खेलो एव तरफ तशा सवार कप्तान दे बल तरफ तशा दाकन किफायत कप्तान दे दोड़ो सा खस्ता प्लेयर ऑन दी मिस्टी कतो दे तो सब टूल बॉल बाय बॉल भी काटो तो से भी मुसर को YouTube चैनल के भी नए बंद करे या भी Facebook पर पाड़ा बंद करे कोटि गुड ब्यूटी बंद दे तो सोलो गुरु जी कॉल सुख कयो बैठो सुख टीम ने बाद में ऐसा पैसा लागे बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलामुअलैकुम कतुन क्यों जरी बिया तो सिर्फ रोटी तो सिर्फ मज़गर इंतिखाब ये खटा के तो सर तो वीडियो शेयर कई ये फाइनल मैच कुम महल्ला के टूर्नामेंट और कड़ा पाई कि नन खेस्ता टीम होना चिकुम एक फायदा तो ऐसा सवार या संखेलो ये वदत खेलो या गे फाइनल तो वो तू दे वदत खेलो टीम चिदा के नागा टॉस होगा टू किफायत अगर दे बॉलिंग पे सलाह का असन खेलो ते बैटिंग बिरको असन खेलो ची कुम खपल अपन रन दी अगर रवाया सू रावेल ओ आमिर नुगुरु ची दे सुमरा स्कोर जुड़े वो बसे आगे बैचेस के ही कने चेस की बार आवर गेम दे तो असर ऐसा टोल दो मिस्टर अखीरा पूरी उगुरे खा बॉल बे इनशाला तो सारी काट को फाइनल मैच थे पहला बॉल देखिए दो अलग है स्टार्ट अखली किफायत आमिर वे भी लौट दे गुरु ची बस स्टार्ट बॉल बॉन्दे स जुड़ी जी जबरदस्त बॉल किफायतों को अंपायर इशारा हुआ वाइड द्वयम बॉल तक किफायत रोन दे कप्तान हम दे आमिर वत स्ट्राइक बॉन्दी भी लौट दे दरियम बॉल तक किफायत रोलो आमिर पर स्ट्राइक बॉन्दी भी लौट दे पपेला बॉल वाइड हो पर द्वयम एज जोड़ नशु दरियम बॉल बॉन्दी डेर जबरदस्त शॉट वालो तलू चिदे वा खस्ता खस्ता के अजगर कलो दिस रशिद गना यासन खेलो पहला विकेट पर एक रन बॉन दे दिया मेरो ओवर दिदा लूज शॉट यू वालो नो दिया मेरे विकेट ओवर दिदा तो से कहते हैं शागे खपल सेलिब्रेशन चिदे गा मनो वही किफायत कोरी से वो बिलाल कोरी से पदरियम बॉल विकेट ओवर दिदा सलो राम बॉल दे किफायत बॉल के मोहम्मद अकबर चिदे अगर वो तू गुरु जी पदे बॉल बॉन दे से की यासन खेलो वदत खेलो खस्ता फाइनल दे महल्ला के टूर्नामेंट के डेर जबरदस्त बॉल कोरी से वो कलो सलोराम बॉल है तेर को पचारो बॉल एक रन जोड़ से भी वावे कट दिया मेरे गर्जी दली दा पिंजम बॉल तक किफायत रोल गुरु जी पे बॉल बंद से कि अकबर भी लौड़ दे ओ आल तलौड़ा गुरु जी सोर नखली सुलेमान पसे लौड़ दे आउट खतरा वा हो चूंकि रवेल डेर तेज लौड़ो कोरी से तलौ सवेर न रला न पदे वाजा बॉन्दे पिंजाम बॉल वो रवेल पर स्ट्राइक बॉन्दे वधर दो किफायत बॉल की पहला ओवर गेम दे यू की लोड़ी आउट शेवेद आमिर दयासन खेलो डेर जबरदस्त शॉट यू वालो क्ले की वेर कोलो दे सरा पहला पकीजा अगार विलो वाला दयासन खेलो इतर अपना पर पहला ओवर की स्कोर बतौसता है यावर नबा दिया यू किफायत सेंड साइड चेंज इशोराओ कला हरा विलो तभी लौट दे नौ बॉल छिदा का नागा किफायत तू विश तो दे सरा प्री हेड शो गुरु जी पदे बॉल बॉन्दे रविल से कही प्री हेड बॉल दे किफायत बॉलिंग की रविल भी लौट दे पर स्ट्राइक बॉन्दे डेर जबरदस्त शॉट दिस रहा बलश पकीजा देरा विल दी बैठना जबरदस्त शॉट एक ओवर 18 रन दे किफायत न जोड़ शु अखीरी द्वे छके पके वो लगे दे रवेलो वाले मोहम्मद अकबर भी लौट दे सीनियर बॉलर छिदे कना बिलाल कोर से बॉलिंग तरोलो डेर जबरदस्त क्लिक मोहम्मद अकबर को ए दिस रहा छिदे कना यो रन जोड़ शु रवेल स्ट्राइक तरोलो बिलाल कोर से बॉलिंग तरोलो रवेल पर स्ट्राइक भी लौट दे डेर जबरदस्त शॉट है दिस रहा वा दरियमश पकीजा दे रविल दे बैठना तो से कहते हैं कोरी से बॉल तर ऑन दे रविल भी लौट दे गुरु जी बदी बॉल बने रविल सकी हो डेर जबरदस्त शॉट है वालो फील्डर डर खेस्ता त्रो कला ओ यो रन इश देखना आ गए को बिलाल कोर से बॉलिंग तर ऑन दे मोहम्मद अकबर भी लौट दे गुरु जी बदी बॉल बन दे सकी और डेर जबरदस्त क्लिक ही हो कलो ये दिस रश देखना बिलाल कोरी से बॉल की मोहम्मद अकबर भी लौट दे गुरु जी पदी बॉल बॉन्दे सके डेर जबरदस्त शॉट है चुवा लोग ना गुरु जी सखी जी पदी बॉल बॉन्दे सादत ना डेर मख क्यों चूंकि यो रन से जोड़ को बिलाल कोरी से बॉल की रवेल बैटिंग तभी लौट दे गुरु जी पदी बॉल बॉन्दे रवेल 100 रन जुड़े दो ओवर 30 स्कोर वशो यो के लौड़ी दिया मेरा आउट थे असन खेलो मोहम्मद अकबर भी लौट दे द्वैम ओवर था किफायत कोरी से प्रोलो गुरु ची पदे बॉल बने से की जी यो जबरदस्त शॉट है जिदा का नागा वालो गुरु ची शॉट से जुड़ी जी
ای دې سره شو تای وا خستا چوکا جوړا شو سکور چې دغه ناغه 34 ته ورسېدو 13 بال 34 رن کفایت دویم بال ترالو ګورجی به دې بال باندې محمد اکبر سکی ډیر زبردست بال کفایت وکړو مهران چې د بیټینګ تر اوتو دې نه مخ کې چې دغه نا بل وکټ سره ډیر کلوز محمد اکبر هغه وکټ ولی اوټ شولو اوس چې دغه نا ګورجی سورن جوړی یو رن چې د کنامه ایران جوړ کو راویل سټرایک ترولو تماشا یې هم روغلی د ډیره زبردست شونګي گراوند کې فائنل میچ ته مالا کرکټ ټورنمنت کې اسن خېلو او دیوتات خېلو کوریسه بال ترولو راویل په سټرایک باندې وی لور د ګورو چې په دې بال باندې راویل سکی ډیر زبردست شاٹ ای دیس رایوا بلش پاکیزه دی راویل دی بیٹنا تاسو موسره کته شه راویل وی لور د کفایت بال ترولو ګورو چې په دې بال باندې راویل سکی راویل بلور ده کې فایت بولینګ ترولو ډیر زبردست بال یو کو هم پیری شو راو چې وایډ راویل بلور ده کې فایت بولینګ کې چن چو پیز یو کو دې سره چې دای کنه هغه یورن مکمل شو تین اور تریال سکور شوه دوی وکټي ورته دلی دی اسن خېلو تلها بولینګ ترولو راویل بلور ده ډیر زبردست شاٹ چې دای کنه هغه ولو ګورو چې بده بال باندې سکیږي سورن ناخلی بال وی چټ کمنا تلو خپل بایم بول ترول او راویل ویلور ده تین اور کې تریالی سکور او دوی وکټه ورته دلی وی ډیر زبردست کلیک چې دا کنه هغه شاټ او کلو اې دې سره بلش پاکیزه هغه دی راویل دی شاټ دی بیټ نه ډیر زبردست شاټ کیپر ډیر مخ کې ورالو تلها بول کې راویل ویلور ده ډیر زبردست شاټ یو لګورو چې په دې باندې سکیږي چکا دی راویل دی بیټ نه وا زبردست چکا په او باندې تاسو مسرکته شه تلها نت بھی وہ لگی دیں رولو بالنگ تھا ڈیر زبردست شاٹ ہی لو ایک رن راویل بھی لوڑ دے تلہا بالنگ کی ڈیر زبردست ہے وہ کرے اویشتا شاٹ لوڑو چار رن جوڑ شوئی دے سرا ڈیر زبردست بیٹنگ راویل رون کھڑے سن خلو در اپنا بالی وطا کو ڈیر زبردست بالی کو تلہا ڈاٹ بال تیر شوئی دے سرا ششکنا اور شو چار اور سکور چار اور سکور بہا سیٹ دعا کے لیے آؤٹ آسن خیلو یو زلبیا کو ریسیپشن دے کے دویم اوور ترولو مہران و تپ اسٹرائک باندی بھی لوڑ دے ڈیر زبردست شاٹ ہو لو گورو چھپتی بال باندی سے کیجی بلال کو ریسیپ بالنگ ترولو مہران بھی لوڑ دے شاٹ زبردست ہو لو گورو چھ ایک رن جوڑے ایک سو رن جوڑے بلال کو ریسیپ بالنگ ترولو راویل بھی لوڑ دے چنجو پیسے وتا کو بلال کوری سے بالنگ ترول راویل وتا وی لوڑ دے اے دے اور سلور بال اشی بھی بلال کوری سے بال کئی گورو چھ پدی بال باندے سکی راویل وی لوڑ دے پر سٹرائک باندے پنزم اور اخری بال دے پانچ بال اشی بھی کوری سے بال کی راویل وی لوڑ دے ایک تے ہابس کو کلر ایک تے بال پس ٹیٹر سا بال چھ نو اشرف پانچ کی چھ اسر سکور شوے دو کی لڑون دی اسن کھلو آؤٹ تھی محمد اکبر او عامر دویم بال تا تلہا رولو مہران پا سٹرائک باندی وی لوڑ دے تلہا بالنگ تا رولو مہران وی لوڑ دے شاٹ زبردست ہو لو گورو جی سو رن جوڑی ٹوٹل پکی دو رن جوڑ شو اے راویل سا رنر چی کم دے آگا عامر ہوا تو تلہا بالنگ کئی میران پر سٹرائک باندی بھی لوڑ دے سلحا بالنگ ترولو راویل بھی لوڑ دے زبردست شاٹ ہو لو گورو جی بدی بال باندھ سورن جوڑی گورو تلہا بال دے راویل ہم پپٹی ہو والا زبردست بیٹنگ پاپنر ہے کہ وائڈ بال چدے کا ناگا کہ سر تلہا اوشتو او دو رن شو شو تتیل شولو او راویلی واخه ستا 50 والا وی لوړ ده په کریز باندې په لحال امیر وسا رننګ تر وته میران پر سٹرایک وی لوړ ده تلها بولینګ تر ولو میران وی لوړ ده زبردست شاٹ چی کی 75 سکور وشو ده اسن خیرو بولر چینج کو نزارې را وستو راویل وته وی لوړ ده ګورو چی په دې بول باندې سکی زبردست بول نزار چې ده کنه غاو کلو نزار به هم بول تر ولو راویل وی لوړ ده راویل وی لوڑ دے دریم بول تے نزار رول دو بول اڈوٹ تیر کو
nizar bowling ta rolo dre bol ya dor tir ku guru ji bade bol bande se kai yo show khato guru ji se ki ji kya che jada kana ga yo shak ya che drop ko dira vil kya che drop ko ya ravil ta yo bal jwan milo sho ravil vil or de 50 wali da nizar bowling kai dir zabardast short chakka dira vil de baitna Nizar bowling kai Ravil Vilor de pe strike bande. Wide ball eu ishto. Avare Sharon kade de Nizar Ravil wat Vilor de. Yo ball wide eu ishto. Guru ji bade ball bane se kai Ravil Vilor de. Wide ball dre wide hai pal lagator ishto. Lagator dre wide u Guru ji bade ball bane se kai. Wide ball, Saluram hum wide. 4 ball e legat or wide uistu. Khori se mashwara ver ka guru che badi ball sa kai bal hum wide lodo. Pinzam wide. Pinza pinza wide. 5 pa 5 wide ne uistu. Guru che badi ball mane se kai. Zabardast ball itna slot ir ko. Bilal khori se bowling tarolo 7 over ki 88 ran dia san khilo shavi 2 khilo ne aurti. Bilal Khori se bowling tarolo Yasin Khelo batting shuru de 7 over 88 ran shwi di der zabardast shot yo walo dera zabardast chaka di meran di bedna Bilal Khori se daryam ball ki padwam tan chaka walag de guru che meran padi ball se ke der zabardast shot yo walo guru che padi ball bande se ki ji 4 ran de sara der zabardast shot pad wo ball o bande tan dwa shot no walo pe wa chaka rola pe bhi bande chaka rola pehla ball dot tir kado Khori se pehla ball dot tir ko padwam chaka padaram choka guru che padi salwaram ball bande se ki meran wi lord de der zabardast ran dwayo ko Khori se brolo ball ta guru jese ki meran wi lord de shot zabardast holo Bilal Khori se bowling tarolo Mehran Vilor de pe strike bonde. Dir zabardast shot chakka di Mehran di bedna 8 over 108 run di dva khilwan ne Hasan Khelo out thi Talha bowling kai dir zabardast shot de Ravil di bedna chakka tamasha ya hum pa Kashmir ke rogli da kifayat mak ke sho Talha bowling kai Ravil Vilor de Yo ball shot e dir zabardast wal guru che sakhi ji o ata tana 4 run pa dwem ball bande tana chauka wal gida pa pehla ball chakka pa dwem ball bande chauka tamasha ya hum rogli da dir zabardast sa final match te Hasan Khelo de wadat khelo wadat khelo che da toss gatle o di fielding pe salai kadi wa pa pehla ball chakka pa dwem ball chauka dream ball ta tal harol o Ravil Vilor de wide ball yu wishto pa dream ball wide yu wishto guru che bya pa dream ball bande sakhi Ravil Vilor de tal ha bowling kai zabardast shot yo walu guru che dwa judai ka yo judai ka dre judai dwa ran de jud ko Talha bowling tarolo Ravil Vilor de zabardast shot yo walu Talha bowling tarolo Mehran wat pa strike Vilor de zabardast ball dot ball Talha bowling tarolo Mehran Vilor de guru ji bade ball bande se ki der zabardast shot yo walu guru ji do judai ka ek judai ka teen judai do rani jud ko 9 over ke 124 score de Hasan Khelo ba ke ladon out thi ki fayat bakhpala bane bowling tarolo captain hum de Ravil pa strike bande Vilor de 50 wali da jarehana batting shuru kare de yo zabardast shot ich de kana ga walu guru ji chita de ground ke chu Khori se na lario kifayat bowling tarolo Ravil Vilor de zabardast shot kifayat bowling tarolo Ravil Vilor de e wa bala zabardast ta chakka de Ravil de batna der zabardast innings Ravil run kade de Hasan Khelo taraf na Khori se brolo bowling ta Ravil Vilor de change up as you ko ball tir ko dot ball Khori se bowling tarolo guru che Ravil se ki padi ball bande zabardast shot yo walo
دو دینه مخ کې بال باندې چک کا خو هوا چې ده کنه اروړه پکې اج باندې بداله شو چونکی کې اج هم میس شو ډیر زبردست شاٹ ای بابا لا چکا دی راویل دی بیٹنا 10 کې 140 خوشون نزار بولینګ ترولو راویل دی خپل رنه وی لوړ ده مهران وسره پر سٹرایک باندې وی لوړ ده زبردست شاٹ چکا ګورجه په دې دویم بال باندې سکی چې مهران وی لوړ ده وایډ بال یو وشتو یعنی ایک بال 7 رن ویر کو نزار نزار بولینګ ترولو مهران وی لوړ ده وایډ بال یو وشتو په ایک بال باندې 8 رن جوړ کړی دي نزار چې ورترولو په ایک بال باندې 8 رن جوړ کړی دي ډیر زبردست کیچ دی کنه هغه کوری سیب گیر کلو دې سره یو بهترین اوی کټا دی راویل چې دی هغه ورزیدا په 81 باندې راویل اوټ شو راویل دی پورا ډیر زبردست کلیپینګ کیږي تاسو کته شه په 81 باندې راویل چې دی کنه هغه اوټ شو یو ډیر زبردست اوی کټا دی اسن خل ورزیدا خو یو بل یو شه بیټسمین هم راو وته پیزان نزارې وشاوې کټا راو وستا راویل اوټ کو په 81 رنز پیزان راو وته ډیر زبردست شاٹ په ځانو والو شاته لوړه شاته چوکاش والا ګورو چې په دې بال نزار سکی په ځان وی لوړ ده وایډ بال یو وشتو نزار بولینګ تر غل ده په ځان وته وی لوړ ده ډیر زبردست شاٹ یو والو ای په ځان دی بیټ نه چکا په ځان وی لوړ ده په سٹرایک باندې ډیر زبردست شاٹ یو بلا چکا دی په ځان دی بیټ نه ډیر زبردست بیٹنګ په دوو بالو باندې پیزان دوی چکی والی ګورو چې په دې بال باندې سکی ډیر زبردست شاٹ یو بالا چکا پیزان رو واستا دریاما چکا ډیر زبردست بیٹنګ دی اسن خلو طرف نه پیزان درې په درې چکی والی اخیری اور د ابراهیم اور تر اور پرېش ولو 172 سکور په 11 اور کې شوی 3 کلو نه اورتي ډیر زبردست بولینګ ابراهیم کو ګورو چې په دې بال باندې سورنز جوړی ابراهیم یو پیلا بال ډیر زبردست وو ګورو چې په دې بال باندې سکه یې میران وته وی لوړ ده ډیر زبردست بال یې رون کړی ده دوا بال ابراهیم ډیر خستا تیر کو پیسان وته په سټرایک پی لوړ ده ګورو سالور بال پاتې چې په دې باندې سو جوړی ابراهیم درې بال ډیر خستا تیر کو پیسان په سټرایک پی لوړ ده نو بال یم پای ریشورا وارد نو بال او پری هټ ده پری هټ سو ګورو چې په دې پری هټ باندې سکه یې پیسان وی لوړ ده ډیر زبردست بولینګ ابراهیم رون کړی ده ګورو چې په دې بال باندې سکی میران وته وی لوړ ده ډیر زبردست بولینګ شروع شوه ده ابراهیم یې طرفه ډیر زبردست بولینګ رون کړی ده ابراهیم ګورو چې په دې اخیری بال باندې سکی جی 181 وین ده ملګرو ډیر تماشا یې راغلی ده سن خیرو پہلا بیٹنګ وکړو 181 وین یې ورکلو ابراهیم اخیری اور ډیر زبردست تیر کلو ګورو چې ودات خیل کمیابی جی کنا په 12 اور کې اغه ته چې ده کنا په 11 کې لړیونو باندې 181 جوړونه ده دا تماشا یې هم راغلی ده ډیر زبردست توسي مسره کته شه ټول گراوند توس ته شی وجد اغه په فائنل کې مسره موجود ده د سن خیرو دی ودات خیلو فائنل میشته 181 وین یې ورکړه ده اسن خیرو ودتخلو ته ودتخلو ټیم اپنران چې دی کنه غره او تو شلاسه قاری کاری سیادت او غسلاسه چې کوم دی اغا تلها شباز بولینګ کوي ګورو چې دو سکور بده په 12 اور کې چیز کی کچیز به نه کی تلها وی لوړ ده په سټرایک باندې شباز چې کوم مش پاسټ بولر ده اسن خلو اغا بولینګ کوي په پہلا بال باندې 3 رن جوړ شو 181 وین ده ډیر زبردست کیچ خو ډراپ شولو شاته چې ده کنه یک رن شهباز چې ده کنه دویم بال ډیر زبردست وکړو تلها په بیٹنګ باندې وی لوړ ده 181 وین ده حسن خیرو ټارګټ فیر کړه 180 شهباز بولینګ ته روان ده تلها بیٹنګ ته وی لوړ ده ډیر زبردست بال یې تیر کړو ډیر زبردست بال شهباز رون کړی ده دوا بال یې ډوډ تیر کو تلها بیٹنګ ته وی لوړ ده وایډ بال یې وښتو تماشا یې هم ډیر زبردست سره وغلی ده فائنل میچ ته دی ودت خلو دی اسن خلو توسي مسره کته شه ګیر چوپیره تماشا یې وغلی ده میچ کته دی پورا
شه باز بولینګ تر اولو پاس بولر د دیسن خلو تل ها بیټینګ ته ویلور ده ډیر زبردست شاٹ چې ده کنه غا تل ها ولو امپایر سکور کړه سکور 4 4 4 4 4 4 4 4 4 ما وای منډا تل ها بیټینګ ته ویلور ده شه باز بولینګ کې ډیر زبردست بولینګ شروع کړه ده پاس بولر ده دیسن خلو ګورو چې بده بول ونی سکی یو ډیر زبردست شاٹ چې ده کنه غا تل ها ولو خو کیچ خو نو بارل دورن په دی بال باندې جوړ شو پهلا اور وشو په پهلا اور کې چې دا کنه واه وکټه هم اون غور زده او 11 رن سیدی کنه غا شه باز ور کلو تلها او کاری ساز چې دا کنه غا بیټینګ توی لوړ دی پیزان اور ترولو ډیر زبردست بال یو کې امپایر اشاره وایډ پیزان خپل دویم بولینګ تر روان دی ګورو چې په دی بال باندې کوری سیب سکی ډیر زبردست بال وایډ اشاره وایډ کوری سیب بولینګ بیټینګ توی لوړ دی پیزان بولینګ کوي زبردست شاٹ یو والو شوتا 4 رن خطرہ دا 4 رن ګورو کوری سے بلور دے پیزان بولنگ کی ډیر زبردست کیچ پہلا وکٹ آغا دی سعادت چدا کنه اوپر زدا اے دیسرا اے ودا تخلو پہلا وکٹ آغا دی سعادت اوپر زدا ډیر زبردست کیچ امیر پکی پرے کی گیر کو پیزان بولنگ کولو خاصا سعادت آؤٹ شو کوری سیب کپتان پخپلا باندر و تو گروچی کپتان سیب سکی پیزان بولنگ ترولو کوری سیب بیلور دے پا سٹرائک باندے گروچی پیزان پا دی بول باندے سکی دیر زبردست شوڑ دی کوری سیب دی بیڑنا چکا دیر زبردست چکا کوری سیب پخپلا پیلا چکا ہوا پیزان بولنگ کی کوری سیب بیلور دے پخپلا پیلا نے چکا ہوا گروچی پا دی بول باندے سکی 181 وینی ورکڑے دے اصن خیلو و دت خیلو تا پائنل میش دے ډیر زبردست شاٹ ایوا بلا چکا د کوری صاحب دی بیټ نه زبردست شاٹ کوری صاحب ډیر زبردست بیٹنګ راوند کړی دی فیزان بولینګ کوي زبردست بال زبردست بال شاتا چوکا لوړه ډیر زبردست بولینګ فیزان کوي کوری صاحب هم شه بیٹنګ راوند کړی دی یو زبردست شاٹ یو والو دې سره کوری صاحب یو وخت تا وکټ وګرځیدا ډیر زبردست بولینګ وخېستا کې چې دغه ناغه راویل ونی ولو یو کوری سه بهترین وکټ هغه دی ودا تخلو چې دغه نو ورزې د سعادت نه بعد ایمیج هم اس پات نه لګي موږ د پیل نه یلو چې را لوزر ته وبکې انعام نه وی خو بعد کې مو چې را کې داشي لوزر تم پکې انعام مرکو نو ایمیج هم اس پات نه لګي سیام چې دغه ناغه شوبا شهاب شوبا شاپ بولنگ کی گورو جی پدی بال باندے شاپ ترسا پورے کمی ہو بیجی دیر زبردست شاٹ ہو والو گورو جی پدی بال باندے سکی جی چکا سوال بیٹنگ تاوی لوڑ دے دیر زبردست چکا ہو والا شاپ چی دیکھنا بولنگ تر والو گورو جی پدی بال باندے سکی جی وائڈ بال شاپ بولنگ تر والو سوال بیٹنگ تاوی لوڑ دے گورو جی پدی بال باندے سکی جی دیر زبردست بال وائڈ بال شاپ بولنگ تر والو سوال بھی لوڑ دے گورو جی پدی بال باندے سکی جی دیر زبردست بال شاپ بولنگ ترولو ساول وی لوڑ دے زبردست شاٹ ہو والو شاپ بولنگ تر اون دے ساول بیٹنگ تے وی لوڑ دے زبردست شاٹ ہو والو گورو چ شاہ سوار کیچ گرے کنا بیرے تن والا تماشا یا هم په گاډ شمیر کې روغلی دا سن خېلو پہلا بیٹنگ وکړو 181 رن چې دا کناغه وین ویر کلو پای کې 81 رن راویل ډیر جاره خانه بیٹنگ وکړو شاپ بولینګ ترولو ګورو چې په دې بال باندې سکیږي ډیر زبردست بال ان بولینګ ترولو ډیر زبردست بولر دی پاسټ بولر دی تلو بیٹنگ ته ویلور دی ګورو چې په دې بال باندې تلو سکی گسلوس دی زبردست شاٹ یو ولو 1 رن جوړ میران خپل دویم بولینګ کوي بیم بال کوي ګورو چې په دې بال باندې تلها سره جوړی ډیر زبردست شاٹ ای تل های وا ډیر زبردست چکا په دی بال باندې ای وا خوستا چکای مهران نه ولا ګورو چې په دی بال باندې سکی تل ها بیٹنګ توی لوړ دی گسلوس ہے ډیر زبردست شاٹ 1 رن جوړ شو تماشا یم ډیر ویچتا وتا نوستا وا چې لړوندې توستا روزوم کوم آینه رو پوښ شولو مهران بولینګ کوي تلہ چې دغه ناغه بیٹنګ ته وی لوړ ده وایډ بال میران بولینګ ته ورو تلہ وی لوړ ده زبردست شاٹ یو والو تلہ بیٹنګ ته وی لوړ ده
میران بالینگ ترالو گورو جی بده بال وانی سکیجی ډیر زبردست شاٹ یو والو لیکتا گورو جی بده باندې سوس کور جوړی زبردست رنی او خستو تین نه نیمه کمال اخیری بال دی سلورم اور تیز سیټ سکور شوه دی دوا کی لړوند دی هغه چې مین کوم دی اوټ شوی دی سعادت کوری سی بو کفایت کوری سی با ساول بیٹنگ توی لوڑ دی گورو جی بده بال وانی ساول سکی دوار انځه جوړ کلو اې دیسه سکور چې دا کنه غا په 4 اور کې 65 سکور جوړ شو دوی به کټي ورځي دلی دي پای ورنس کې زه خطا شوم 4 اور 66 سکور دوا کې لړون اور تي شه باز بولینګ تر ولو تل هاوی لړ دے په بیٹنګ باندې ډیر زبردست شاٹ یو ولو 4 رن ډیر زبردست چوکا دی تلو دی بیٹنا شہباز نے پپیلا بال چھکا والا دویم بال ترالو پنجام اور شروع دے تلہ وی لوڑ دے ڈیرہ زبردست چھکا والا گرو جی بدی بال باندې تلہ سکے فائنل میچ تے اسن خیلو و دت خیلو وائڈ بال شہباز خپل دریم بال ترالو گرو جی بدی بال باندې سکے تلہ وی لوڑ دے بیٹنگ تا ڈیر زبردست کیا جو خلش لریو شاہ بو خو سیدو کنے کیچ گر شویو یو رنزی جوڑ کو بدی بال سوال پسٹ ایک ودر دو شہباز بالنگ کی 181 وین دے 181 وین اسن خیلو ور کړه ده دې پسې بیٹنگ شروع کړه ده وایډ بال شہباز وکړو شہباز بولینګ ترولو ساول وی لور دې نه مخکي بولی وایډ وشتو ګورو چې بده بال باندې شہباز سکی ډیر زبردست یوک بیا ګسلو سرولو تلها په سټرایک وی لور دې شہباز بولینګ کې ګورو چې بده بال باندې سکی 181 وین ور کړه ده دوا کې لړون دی وخت کې ای ودا خلو اورتی ډیر زبردست شاٹ یو والو ای وا بلاش پاکیزا دې تل ها دې بیٹنا چکا ډیر زبردست چکا تل ها والا شہباز بیا بولینګ ترولو ډیر خستا یو کې وکړو بال ډاٹ تیر کلو ډیر زبردست بال شہباز دې نمخ کې بال ډیر زبردست وکړو یو کې وښتو ډاٹ بال تیر شو ګور چې بده بال بنې سکی ډیر زبردست شاٹ دو رنس په دې بال باندې جوړ شو پانچ به هسی رن جوړ دی میران بولینګ ترالو ساول ویلور د 181 وین ور کړه د اسن خلو وي ودات خلو بیٹنګ د دوا کې لړونه اورتي ګورو چې بده بال باندې سکیږي ډیر زبردست شاٹ ډیر زبردست ټرای یو کا چکای په کیچ باندې بدل اخا کو کیچ هم ډراپ شو ساول ویلور د بیٹنګ ته ګورو چې سکیږي وکټ یو والے اوټ شو ای دې سره ایساول وخت ساوې کټ چې دا کنه غو ورځ دا وکټي ووالي بلال کوری سی بیٹنګ تر وته ایساول وکټ او ورځ دا میران بولینګ کې ګورو چې بده بال باندې کوری سیب سکی میران چې دا کنه په دې بال باندې ایک رن ورکو ډیر زبردست بولینګ میران لګي کړه کوری سی بلور دے بلال بیٹنګ تا وایډ صحیح ده صحیح ده صحیح ده یا همرو غلی دا بلال کوری سی بیٹنګ ته بلور دے میران بولینګ کې ګورو چې بده بال باندې سکی ډیر زبردست بولینګ دی میران نا دی لوسا خستا اور رون کړه دے تماشا یہ ہم روغ لی دا تو سے کتے شے مالا کرکٹ ٹورنمنٹ کے نن فائنل میچ تے خستا مو گبلا دا ادوارو سرا شپ پلے رون دی اسن خیلو 181 وین ور کڑے دے 186 ٹارگیٹو گورو چے دے دے پورا کئی گنے پورا کئی سکور دے ہم شرون کڑے دے پا پانچ کے تقریبا 80 رن 82 رن دے جوڑ کڑیو تین کے لڑن آؤٹ تی کوری سے پا سٹرائک بوندی وی لڑ دے وسا تل ہم شا بیٹنگ رون کڑے دے میران بولنگ کئی دیر زبردست کیچ دیر زبردست کیچ کی متی وے کٹا دی بلال کوری سے بغا اوور سے دا اے وا شا وے کٹا جدا گنا گا میران اوخستا اے دیس اصل رما وے کٹا ہم دی و دا خیلو اوور سے دا اے بلال کوری سے بھی وکٹ نہ بات چدا کہ نہ اسنین رو وا تو ا ہم گسلو سے دے یو شبیٹس مین دے گورو جی بدی بول ون اسنین سے کئی مہران یو ڈیر زبردست اور ان کڑے دے اے دیس رش دے کہ نہ اور اختتام ہم شو گورو جی سکور سے تماشا یم روغلی دا سکور سے شو عرفان سکور 86 وش ولو پچے کی ڈیر زبردست بیٹنگ چدا کہ نہ دے شروع کڑے ہو مانس کی وکٹ اور دے تماشا یہ ہم روغلی دا پا شوانگی گراؤنڈ کی اتو سے کتے شے موسرا آلتا ہم پا ڈبونو باندے تماشا یا نوستا دا دلتا پا چکم جماعت زید ہے یعنی چھ جامع کم جا کی کی آلتا ہم کسان نوستی دلتا ہم کسان نوستی گیر چوپی راج دوسی اگو رہنو تماشا یا رغلی دا یا سن خیلو دے ودت خیلو خیستا میشتے پائنل مقابلہ دا گورو چے پا دیاور کسے کی جی تلہا بیٹنگ تاوی لور دے خیستا بیٹنگ شروع کرے دے پیزان بولنگ ترولو گورو چے پا دیاور کی تلہا سورن جڑے ډیر زبردست بال پہلا بال ډیر زبردست وکړو پیزان اسنین سٹرایک ترولو
ګورو چې په دې اور کې سکیږي او په دې بال باندې سکیږي چی اور گیم شوه ده ډیر زبردست شاٹ پیزان بولینګ ترول اسنین ویلور ده ګورو چې په دې بال باندې سکی اسنین شاٹ ډیر زبردست والو مازم ډیر خسته فیلډینګ کو یو رن جوړ شو پیزان ډیر زبردست اور راوند کړه ده تلها بیٹنګ ته ویلور ده دواړه غسلو سي دي اسنین او تلها دی ودا خپل طرف نه ډیر زبردست شاٹ چکا تلها بیٹنگ راوند کړه ده پیزان نه ډیر زبردست شکاو ولا ګورو چې بدی بال باندې سکی تلها ډیر زبردست بال یوک بال دی کوئی دیسره شته کنه یو رن زی جوړ کلو پیزان بولینګ ترالو تلها ویلور ده ګورو چې بدی بال باندې سکی اولو ډیر زبردست بال یو کو ایک رن جوړ شو شوتا لوڑا زبردست بیٹنگ شروع ده تلها او اسنین 3500 بالو باندې 87 سکور چې ده کنه هغه جوړونه ده ګورو چې په دې اور کې څه کیږي میران بولینګ ترولو یا تم اور گیم شروع ده اسنین بیٹنگ ته ویلوړ ده بل طرف ته تلوم بیٹنگ ته ویلوړ ده دوړه غسلو سي دي ګورو چې ده تر ساده پورې کم یو بیجه 181 ویني ور کړه ده ډیر زبردست بال وکاو میران او اسنین وکټ چې ده کنه وای خاص اسنین بولډ کلو ایوا بل وکټ چې ده کنه هغه ود تخلو ډیر زبردست وکټ او ګرځي ده په اتم اور کې ابراهيم بیٹنگ تر اوتو اخیری اور ډیر زبردست کړه ګورو چې بیٹنگ ما خسي کوي کنه کې میران بولینګ تر ډیر خاصه وکټ ده اسنین او خاصه ډیر زبردست بال یو کو میران بولینګ ترولو ابراهيم ویلور ده میران بولینګ ترون ده ابراهيم وت ویلور ده بال ډیر زبردست وکو میران بولینګ تا رون ده تلها بیٹنگ ته ویلور ده ډیر زبردست بیٹنگ رون کړه ده ګورو چې په دې بال باندې میران څه کوي فائنل میچ ته د اسن خیلو دی ودت خیلو توسي مسرکته شه پکې کې بي لایو باندې او کوټلي خورد بیوټي فیس بک پیج باندې شاٹ ډیر زبردست شاٹ سکور ده سکور ده بول راوړې دو ایدا هاش چکا ایوا زبردست چکا تل هو ولا په دې بال باندې میران بولینګ ترولو تل هو ویلور ده ګور چې په دې بال باندې سکه سکور ده په دې باندې شاب بولینګ ترالو تلها ویلور ده ډیر زبردست چکای دینه مخ په بال باندې والا ګورو چې بده بال باندې سکی وایډ بال شاب وښتو 24 بال 74 رن پاتې دي 108 رن جوړ شوی دي شاب بولینګ ترالو تلها ویلور ده ډیر زبردست بال ډاٹ بال یې تیر کلو شاب ډیر زبردست بال رون کړه ده تلها ویلور ده وایډ بال ډیر زبردست بال شاب رون کړه ده تلها وته ویلور ده ګورو چې بده بال باندې سکی تلها زبردست شاٹ ای دیس رایوا بلا چکا دی تلها دی بیٹ نا ډیر زبردست بیٹنگ تلها رون کړه ده په دی واخ یو غاټ امید چې دا کنا غا دی ودت خلو دی پورا ای تلها لګته محل لکه کی ټورنمنٹ کی چې کومړو بیا میچ شوی او د اسن خلو دی ودت خلو پاغي کیم تلها 88 رن جوړ کړیو او په دی کیم ډیر بهترین سکور رون کړه ده ډیر زبردست سکور رون کړه ده ګورو جی په دی بال باندې هم سکیږي اخیری امید چې دا ودا تخلو سره اتل غالک ته چې کوم ګیسلو سه ویلور ده ډیر زبردست بیٹنګ رون کړه ده یو شوایډ بل چې دا کنه غا شاب وګرځتو شہباز بولینګ ترولو تلها بیٹنګ ته ویلور ده ګورو چې بده بال باندې سکیږي یو ډیر زبردست شاٹ تلها چې دا کنه غا والو چکا ډیر زبردست چکا ډیر زبردست بیٹنګ تلها رون کړه ده تلها دې پورا کلیپینګ شروع ده او تاسو تماشا یا کته شه ډیر زبردست بیٹنګ اخیری امید چې ده کنه غا دی ودت خل اوسره د تل حالت ته چې هغه غسلو سه دی ویلور ده د سٹارټ نو ډیر زبردست بیٹنګ شروع کړه ده شاب بیا بولینګ ترولو ګورو چې بده بال باندې سکیږي ډیر زبردست بال ډیر زبردست بال وکټ چې دا کنه هغه وګورځي دا د ابراهيم ملک نو اې دې سره چې دا کنه هغه یو نقصان ملو شولو هغه هم شبه بیټسمنو خو چې تر سو پورې تلها ویلوډ وی نو یقینا دا میچ چې دا کنه هغه ودا تخلي ګټه هم شي تلها بیٹنګ ته ویلوډ ده ډیر زبردست بولینګ چې دا کنه شاب وته د ټیم کې رون کړه ده خیسا یو کرے اوشتا ای وبلا وکټه ساد الک رو وته ډیر خیسا بیټسمن ده په 18 بولو باندې 54 رنز پکور دي تلها چې تر سو ویلوډ وی میچ په لاړه وای شي اوټ ډیر زبردست وکټ او ورځي دا
E sad ve kata o gorje da. E pe zan pe pehla ball band era na ut shuguru che pati ball bane tal hasak e der zabardast batting ge run kade de. Wide ball. Pe zan bowling taralo tal ha vilor de. Der zabardast catch miss shudi Amir na. Pe zan bowling kai. Der zabardast ball e ko catch de Amir de loss na o to. Der tez o vichat humo. Tal ha batting tal vilor de. Pezan bowling ke yakinan 13 bondi 52 ka 53 score pakor dena pa 17 bolo bondi der zabardast bowling go tamashaiya tar akhira puri musra maujood da ground che da ga kacha kacha de tamashaiya nadak te final match te da sen khilo de wadat khilo to se kata she musra akhiri match che wadat khilo sara de ga tal halak te pa 16 bolo bondi 52 53 score pakor de pezan bowling ke der zabardast bowling o kalu dwa bole shatir ko tal ha wi lord de guru ji pe de bol bondi tal ha sakai E mașoama zonă, hum șurușu, de monzate ore, hum chiji, ai necori se de ronșulu, guru ce pe debol bani de pezan să chei, tăl ha betting te vilor de. Dir de barda șoate olu, guru ce pe debol bani de catch grei, că ne grei. Guru ce pe debol bani de tăl ha să chei, bara bol artali să rând pe cordi. Na, tera, cioada bol artali să pe cordi, da, gasi. Dir de barda shot yo walo yam pyari shora da no ball Dir de barda running pura ko 4 runs yo khustu no ball humo pre hit te talha vilor de batting ta e tamasha ya odi wadat khilo akhiri umid talha batting shuru kade de Dir de barda che da kana ga De jami intizor hum kiji ato se katesh musra o tamashaiya hum no sada kacha kach de gana ga ground e shwangi ola ga dakte o der zabardast batting shuru kade tal ha akhiri ummeed de wadat khelo de tamashaiya guru che da 12 ball 42 run pauti di jida tal ha judai ka ne judai der zabardast se chaki o wale 181 win che de gana ga san khelo ver kade tal ha pa gushi tan wi lord de o zimore sara che de gana ga batting kai 12 ball bond de 42 run pakor di shehbaz bowling kai Do runs au khastu Shehbaz dwem ball tarolo pa pehla ball eta na dwa runs au khastu talha batting ta vilor de guru che pe ball Shehbaz sakai wide ball uishto daryam ball ta Shehbaz dwem ball taron de pa dwem me wide uishto do ba dwem ball de guru che pe ball bani Shehbaz sakai talha vilor de batting ta zabardast shot de talha de bat na chakka ډیر زبردست چکا اخیری امید د تلها د خپل ودت خېلو د تماشایا تاسو کته شه په گاښ میر کې وته تالیا اول شو ډیر زبردست بیټینګ په کوشی تان باندې موته دي سب ساوت افریقي او دي پاکستان میچ رات کو چې شعیب اختر سره اخیری عبدالرزاق پیلوړ په کوشی تان 109 رن جوړ کیا میچ چې دک نه وګټي اګه سي تلها ویلور د زیموره سره بیټینګ کې ډیر زبردست شکایو ولا ګورجی په دې بال باندې سکی ډیر زبردست بال اتنا ډاټ کو شهباز ډیر خستا بالو کو زیموره سره په بیټینګ باندې ویلور د تلها اخیری امید ده د ودت خېلو د تماشا یا شهباز بالینګ ترولو شهباز بالینګ ترولو یقینا 8 بال 30 رن پکور دی تلها بیټینګ ته ویلور ده ډیر زبردست شوټ یو والو پساتو بولو باندې 29 رن پکور دی 7 بول باندې 29 رن پکور دی زرار بیټینګ ترولو ګورو چې زرار په دی اور کې په دی بول کم یو بیجی کنه شهباز بولینګ کوي ډیر زبردست بولینګ شهباز ډیر زبردست اور وایستو په چیو بولو باندې 29 رن پکور دی ډیر ګران دی تلها تا اخیری امید چې کوم دي تماشایا سره او دی ودت خلو سره واغا تل هم په بیټینګ باندې اوسم وی لور ده خو په چیو بولو باندې 29 ډیر ناممکن دي چون کی 13 هم رولا تماشایا هم وی لور ده او دا تاسو مشرکته شه اخیری اور کې 29 رنز فکار دي شاب بولینګ ترولو وایډ بال چې بول 28 رنز فکار دي تل ها په گوشی تان وی لور ده شاب بولینګ کوي ډیر زبردست بولیو کو
27 runs pe Cordy. Talhavi lor de așa bowling kai. Ball! De talha umit ce cum aga akhiri out show. Der zabardast batting. Pa goshi tan che de kana aga talha o kalo. Der zabardast batting. E de sara che de kana yo khasta me cha aga san khilo final u gatalo. Der zabardast batting talha o kalo kho yagi bawajood che de kana san khilo yo shame che de kana o gatu. Pa 27 runs bondi do jeet che de kana san khilo de wadat khilo no ko. Der zabardast batting. Der zabardast tournament cho kana aga wash bolo. Barun de dam rai ji catch miss kadi tasveer da ye le khamoshi kyor ke daro sahab sim ji to se chulo da pata wa chi muja ji khabar pata bar yori ke one ke tournament shuru kare ho aur agaadin par shi tareeki bone nan chukun de sar da warasi do ke wa da khilo ya sam khilo final ho aur wa da khilo chukun de aga belo sam khilo go to ke moy taraf na chukun de ek committee taraf na aza sam khilo team da umbara ki vir koma او ان شاء الله دی پسیبو داریک سبو بل ټورنمنت ته ای ټبر ټبر او ان شاء الله دو سسٹم مو جا جوړی سوتو ٹھیک دی کنه اوس چګم نه شارټ ام ټیم ام ډیر شارټ ته دغه چې مونږ نه ویلور ده څنګه چې تاسو ته پات ده چې په دې ټورنمنت کې مین اف دی سیریز چګم نه آغا تلها ډیر زبردست گیم نن فائنل کې هم وکړو نو آغا دی روشي او مین اف دی سیریز چګم نه آغا د انتخاب لوسا Data sahi hon tali ya meno ko di match meno forum chakwala jo zabardast betting yo paru ni de zabardast betting meno di match gani roshi o shams losa di meno di match asil یو وړاندې کی خبره ا دې کپونو چې کومې پیسې دي هغه مو ماما چې کوم نه نور شيره هغه مو تر کړی و چې ټروپی په ول چې څومره پیسې په لاګي نو دوه کوم نه هغه سپانسر کړیو ٹھیک شو او دې نه بعد ان شاء الله موږ چیرمن سپ ته دې کیمرې په سترګه باندې پیغام ورکو راو ماما ته چې ان شاء الله نیکست ټورنمنت چې کوم زمونه شروع کیږي آی کی بو موږ امید لرو چې هغه مو ست ان شاء الله دې کې مکمل کوپریټ کی او چې نیکست کوم ټورنمنت فائنل وی هغه ته بیا ټروفی موږ په چیرمن سه باندې سپانسر کوو ټیک ده او یې غینه بعد چې کوم نور وو د ری خبر انتخاب ته وو شورت ټیم هم ده بسم الله الرحمن الرحیم کتو کو څنګه تاسو یو کتو محل لکه کې ټورنمنت ډیر ښه طریقې اچھا اچھا پاره چې دا کنه پاره کې ډیر زبردست مقابله شته کنه خپل ټیمونو کا 44 بیټسمنانو پای کې تاسو یو کتو چې ای کې راویلم ډیر ښه ستاسو مقابله او کلا غیته مین اف دی میچ میلو شو تلها په ډیر ښه ستاسو بیټینګ دینه مخ کې په پیلا میچ کې هم 68 سکور د سن خلکو خراب کړه اوس هم ډیر زبردست بیټینګ په ګوشي تنه غو کوه ته مین اف دی سیریز میلو شو دا سه ټورنمنټونه به موږ ان شاء الله کو او د دغه په کې دراو کا خبره دی چیرمنو کا زم مسافر تم خاص کوم چې موږ به دوه علاقای په ستنه ده ای موږ ټبر په ټبر ده خو تاسو موږ چې دا کنه سپانسر کوي موږ ته دغه د کپونه یا دغه سي وړي کې ونه ډونیشن نه موږ د کرکټ بو نور چې دا کنه په مخ کې باندې سي په لکانو کې په شو کړو سي او یو زه دا خبره کوم چې اوس خو موږ دسته سوال گیم کې شولو ای سب په واجه چې لکان په پان چیز باندې راوځي نو کم سي کم تاسو په 15 بجې راوځي نو دا 13 به مشتنه جوړیږي او ټول بیټینګ چې دا کنه په شی طریقې سره کې او چې کومه ټروفی دا دی کوم وین چې شوه دا غو کفایت په خپل لاس باندې ور کې اسن خېلو مې چوکړ ټو ډیر بهترین مې چوکړ کو کفایت ته خاص کوم چې غا ټروفی ور کې یا او د کی موسر چې کومې پیسې هم راوندې شوې دي پای کې 4200 روپے موسر ناخ دي دي نو پاغه کې موږ 1200 روپے چې دي کنه غل لوزر ټیم ته ورکو نو زکه کفایت ته خاص کوم چې هغه خپل انعام چې ده کنه هغه وسره بل زه صادق دی ودریو خبرو مکایر کوم هغه سیل غوړي د کیمرې په مخه باندې دا چې دی کدا غاز کې پات تر کوم دوسر ټیمو هغه ته 1200 روپے ملو هریا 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 صادق دی طرف نه جګوم نه تل هتا په خستا بیټینګ باندې نوم دی تل هدي روشي او امامایلو هریا هریا دا زه یالګر دا وینر ټروفی ورکو اغازه دي اسن خېلو
چې کوم کاپټانو شاسوار هغه ته خاص کوم چې هغه ټوپ نوم او پروفیل چې دا هغه کیپټ نه په خپل لاس باندې ولی بنترو لا بکسره.